کیونکہ اس باغ نے مقابلہ جتیا ای۔ تے آیا میں، ویکھدا پیا سی بھئی ایہہ وچ گٹو بڑے پئے نیں۔ ہن انہاں دے وچ کی اے؟ کھاد والے گٹو تاں ہین نہیں۔ تے ایہہ کافی زیادہ جیہڑے نا، اوہ کھلرے پئے نیں پورے باغ وچ ہی۔ السلام علیکم بیلیو تے سنگیو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اج میں آیا ہاں باغ دے وچ۔ ایہہ باغ میرے مامے دا ہے، جیہڑا کہ اگے تساں ویڈیوز ویکھیاں نیں بھئی جس باغ نے سانوں بکرا کھوایا، کیونکہ اس باغ نے مقابلہ جتیا ای۔ ساڈے بڑے اچھے دوست نیں مہر خالق داد سامل صاحب، انہاں نے ایہدے نال مقابلہ رکھیا تے فیر ایہدا مالٹا زیادہ زبردست سی۔ تے میں اس واسطے آیا، میں ویکھدا پیا سی بھئی ایہہ وچ گٹو بڑے پئے نیں۔ ہن انہاں دے وچ کی اے؟ کھاد والے گٹو تاں ہین نہیں۔ تے ایہہ کافی زیادہ جیہڑے نا، اوہ کھلرے پئے نیں پورے باغ وچ ہی۔ میں آکھیا پچھدے ہاں، اک تاں چونکہ اج کل موسم ہے، بہت سارے سنگی جیہڑے نیں اوہ وچ اپنی کھاد پانا جا رہے نیں، سپرے کر رہے نیں۔ تے اک تے انہاں کولوں پچھیے بھئی ایہہ کے شے، ایہہ کے پا رہے نیں تے انہاں دوئی کیہڑی کھاد پائی اے تے ایہہ کیہڑی شے نویں آئی پئی اے جیہڑی ایہہ پان لگے نیں۔ تے انہاں کول جا کے پچھدے آں، اگاں ودھے نیں باغ دے وچ ہی۔ اونج باغ تسی ویکھ رہے ہو، پھوٹ بڑی مار رہیا۔ تے اگے میں دسدے پیا جتنا اک پھل آہی نا، مینوں تاں ڈر آہی بھئی اس پتہ نہیں پھوٹ ہی مارنی کہ نہیں، لیکن چونکہ انہاں اس نوں پایا ہی اتنا کجھ ہے جیہڑا اپنی پوزیشن باغ فیر بنا رہیا۔ اگے جا کے پچھدے آں مزید انہاں کولوں، ایہہ کے شے پئی ہے تے ایہدی کی کہانی ہے، ایہدے بارے دسن سانوں۔ ایہہ بندے ودے نیں باغ دے مالک تے نال۔ او یار، اسی السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت؟ سنگے؟ شکر دا الحمدللہ۔ تو سنگے خیر جوڑ اے؟ یہ مجھے پتا صرف سنگے کا ہی ہے، میرے بڑے بیلی ہیں پٹھان، لیکن انہوں نے پشتو نہیں سکھائی، یہ ان کے ساتھ میرا گلہ ہے۔ ادھر سن رہے ہوں گے ہمارے حمزہ بھائی پشاور سے۔ اچھا جی۔ ہاں جی، ہاں جی ماما جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک ہو، خیریت ہے، اللہ۔ ایہہ دسو، ایہہ کھلاری کے پئے ہو؟ میں تاں بڑا ویکھیا بھئی ایہہ باغ نوں کوئی نویں شے پا رہے ہو، نہ تے کھاد ہے تے کیہڑی شے وے؟ مینگناں پئیاں نیں۔ ایہہ یار، ایہہ آئیاں سکیسر توں۔ اچھا، سکیسر توں مینگن۔ سکیسر توں ایہہ مینگن آئی ہے، بڑی خالص اروڑی ہے۔ اچھا۔ VIP۔ ہاں ہاں۔ نرا نا، ایہہ تے ہر چیز دی تقریباً ملی ہوئی ہے، ہاں؟ ہاں ہاں۔ ایہہ ویکھو نا، ہاں؟ ہاں۔ بہت خالص چیز ہے۔ اچھا۔ ایہہ اتھے مہندے آن یار سنگیاں۔ ہاں۔ انہاں نے آکھیا، انہاں نے میں سال دا آکھیا ہویا، مڑ انہاں صاف صاف کر کے انہاں رکھی ہوئی آ۔ اچھا۔ ہن مڑ مینوں نا دو گڈیاں، اک واری اگے 450 گٹو آیا، اوہ مکس کر کے رلا کے کھاداں پانی دے دتا۔ ہن مڑ خیر ہے نا۔ ہن مڑ اسی نا۔ اچھا۔ لگے پئے ہاں۔ پا رہے ہو؟ ایہہ سارے گٹو ہی گٹو، ایہہ ساری اروڑی پئی ہے خالص مینگناں۔ ایہہ کتنے دا گٹو اتھے تہانوں پیا؟ ایہہ گٹو تقریباً پوندا کو 450، 475 تے کھلار کے سارا کر کے۔ اک گٹو؟ اک گٹو۔ نہیں تے ایہہ کتنے گٹو ہن کلے چ پائے نیں؟ ایہہ کلے وچ پیا، ایہہ اک بوٹے نوں اک گٹو ہے۔ اک بوٹے نوں اک گٹو؟ ہاں۔ تے ایہہ اگے وی تساں دو ٹرک منگائے نیں، اک اگے آیا تے اک ہن؟ ہاں۔ نہیں تے ایہہ اگے آیا 450 گٹو۔ اچھا۔ ہن آیا کوئی 425 گٹو۔ لیکن جیہڑا اوہ گٹو آہی نا، اوہ گٹو چھوٹا آہی۔ اچھا۔ اوہ گٹو 20 توں 25 کلو، 18 کلو، 15، ایہہ سارا گٹو ہی نا۔ 30 کلو، 25، 35 کلو من تک کے گٹو ہے۔ اچھا، ایہہ والے جیہڑے گٹو۔ ہاں، ہاں۔ ایہہ دسو بھئی ہن ایہہ صرف ایہو مینگناں دے اُتے گزارا کیتا نیں باغ دا یا کوئی ہور؟ اگے جیہڑا اگے کھیپ دتی ہے، چار گٹو کھاد دے، 2 کلو سلفر، گٹو گٹو مینگناں دا آیا۔ کیہڑی کھاد پائی نیں؟ کھاد DAP تے المونیم سلفیٹ۔ نہیں تے سلفر کیہڑی کمپنی دی پائی؟ ایہہ تارا کمپنی۔ تارا کمپنی دی۔ ہاں۔ اچھا، ایہہ دسو بھئی، جیہڑا ہے تہاڈا، نہیں، ایہہ جیہڑی مینگناں نیں، کسے زراعتی نال کیتا نیں مشورہ، زراعت والے نال یا آپے؟ توکل تے اسی آپ تھلے، اللہ توکل تے۔ ایہہ ساڈا اپنا تجربے دی گل ہے۔ اچھا، انہاں دا کے فائدہ ہے بھائی؟ ایہدا فائدہ ایہہ وے کہ ایہدے وچ ہر چیز وچ آ گئی ہے۔ فاسفورس ایہدے چ، نائٹروجن ایہدے، پوٹاش ایہدے وچ، ہر چیز ہے مکس ہے۔ اچھا، مینگناں the ایہہ فنکشن۔ ہاں۔ نہیں۔ لیکن ایہہ ہے بھائی، موسم بہت ہور پاسے لگا گیا۔ پتہ نہیں باغاں نا بننا کے وے۔ نہیں تے ایہہ اگر ایہہ جتنی ہن گرمی ہے، مینگناں تاں اگے نہیں گرم نہیں ہوندیاں۔ نہیں، ایہہ مینگن نہیں گرم ہوندی۔ اوہدی کی وجہ ہے؟ پرانی ہے؟ ایہہ اک تاں پرانی ہے۔ اک جس ویلے اینوں پانی لگنا ہے نا، ایہدا اور فنکشن ہونا۔ اچھا۔ ہاں۔ کی فنکشن ہونا؟ ٹھڈی ہو جائے۔ اچھا۔ نہیں تے ایہدا اگے اک واری لا سٹ کے تے اتوں روٹا مار کے تے پانی لا چکے ہو؟ ہاں، ویکھو۔ اچھا۔ جیہڑیاں اگلیاں ہن نا، او جیہڑیاں ہن نا، او ساڈی ہن گل گئیاں وچ۔ ہاں، ہاں۔ ایہہ کتنا اک عرصے واسطے انہاں دا اثر رہسی یا ایہہ صرف 1 سال ہی؟ ایہہ 2 سال انشاءاللہ۔ اچھا، 2 سال انہاں دا اثر رہسی؟ ہاں، 2 سال مینوں نا کوئی چیز نہیں ایسی پاونی پونی۔ ہاں۔ اچھا، تے ہن ایہہ دسو بھئی، ایہہ جیہڑا اس نوں سپرے کیہڑا کیتا نے؟ ہن اج کل سپرے ہوندا نہیں۔ یار، اج کل اک مسئلہ آ گیا وچ۔ کیہڑا مسئلہ؟ گدیڑی۔ گدیڑی۔ گدیڑی آ گئی، تل آ گئے، تے واسطے نا پولٹری سی، کرودر وغیرہ ہے۔ پولٹرن سی کتنی پائی نے؟ پولٹرن سی اساں پائی ہے 30، 35، 40، 45، تھائیں جتھے پوری آ جاوے۔ نہیں تے جیہڑی ایہہ تہاڈی کروزر کتنی پائی نے؟ کروزر 10 مشیناں، ہک بوتل۔ اچھا، 10 مشیناں، ہاں، ہک بوتل نا۔ ہک بوتل۔ اچھا، ایہہ دسو بھئی، مینگناں تے اتھوں اپنے علاقے چوں ہی لبھ ویندیاں نے بکریاں، تے اتھوں کیوں منگائیاں؟ اتھے ایہدے چ ایہہ وے نا، ہک تے جیہڑی ایہہ مینگن ہے، ایہہ مینگن ہے پتھر دے اُتے۔ موتر مینگن ہیٹھ مٹی نہیں پیندی، ایہہ مینگناں دے وچ مکس ہے۔ اچھا۔ بکری دا موتر وی تے مینگن ایہہ مکس، ایہہ پانی اتھوں پی کے آئی ہے۔ لیکن تقریباً جیہڑے دا وزن ایہہ گٹو کھولو۔ گٹو کھول دیندے ہاں جی۔ اچھا۔ ایہہ تقریباً ہن 35 کلو وزنی ہے نا۔ اچھا۔ جی ہاں، چاچے ہور دی محنت بہت اچھی جا رہی ہے جی، ماشاءاللہ۔ 35، 40 کلو ہے اس دا وزن؟ نہ، نہ، جی ہاں، اتنا ہی ہے بس۔ تے ایہہ ہن اگاں کھلارنے خانہ نے؟ رلے ملے ودے آں۔ بس، چاچے ہوراں محنت اپنی کیتی آندے نے۔ تے اساں ہی نال لگے ہوئے آں چاچے ہوراں دے۔ نہیں تے جیہڑا انہاں دا ہن موسم ایہی ہے یا آکھدے نہیں بھئی روڑی تاں دسمبر ہی پانی چاہیدی؟ نہیں، نہیں، ایہدا ہر موسم ہے۔ ایہدا 12 مہینے موسم ہے۔ ایہدا کوئی او فنکشن نہیں۔ اچھا۔ اے ماشاءاللہ بڑی زبردست چیز ہے جی۔ اچھا، ایہہ تاں پاؤڈر ہویا پیا، پرانی ہے نا بڑی زیادہ۔ جی ہاں، ایہہ۔ اچھا۔ دیکھو نا جی۔ اچھا، بالکل روڑی بنی پئی۔ جی۔ اچھا، ہن ایہہ دسو بھئی، ایہہ جیہڑا انہاں نوں پاون توں بعد تسی چونکہ پانی وی لائی کھلے ہو۔ ہاں۔ تے ایہدا کے رزلٹ تہانوں لگیا باغ نوں؟ سانوں ایہہ دسیا سوں کہ میرا باغ نوں پھل آئی بہت زیادہ، مال آئی بہت موٹا باغ تے۔ اچھا۔ باغ نوں تھوڑا جیہا کر گیا ڈیمیج ہویا۔ لیکن اللہ توکل تے مالک مینوں توفیق دتی ہے۔ میں پھر فوراً محنت کر کے ہر شے کور کر لئی ہے۔ اچھا۔ الرجی ہن میرے باغ دی پوری ہو گئی۔ طاقت۔ فاسفورس دی پوری ہے۔ ایہدی نائٹروجن دی پوری ہو گئی۔ جس ویلے ایہہ میں وچ مکس ہونا تے توں پانی لاونا، پھر اینوں انشاءاللہ کسے چیز دی کمی نہ رہسی۔ نہیں تے اس توں بعد ہور ہی کوئی ہن کھاد شاد پاسو یا ایہو بڑی؟ ہاں؟ اس توں بعد ہی ہور ہی کوئی کھاد پاسو یا ایہو بڑی؟ نہ، نہ، ہن کوئی شے نہیں اساں پاؤں۔ صرف مینگناں تے بس۔ بس، ایہو جیہڑا ایہدا فنکشن ہے نا، ایہہ اس مس برداشت کر۔ اچھا۔ ہاں۔ ہن ایہدی ہر شے پوری۔ ایہدی ہن اتھے ہر شے پوری ہو گئی۔ بہت سارے بندے اج کل چونا وی لویندے نے باغاں نوں، نیلا تھوتھا، او لوانا چاہیدا نے؟ چونا نیلے تھوتھے دا نا فنکشن دی جا تے تسی نا ایلیٹ نہیں، او سپرے کرو ایلیٹ دا۔ تے اپنے تے سلفر پاؤ۔ اچھا۔ ہاں۔ زنک پاؤ، نال بوران پاؤ، سارے مکمل تسی کرو نا فنکشن۔ ون پھر انشاءاللہ دی لوڑ نہیں پڑے۔ اچھا، چونے شونے دی۔ ہاں، لیکن نا، انشاءاللہ باغ انشاءاللہ پھل لے گیا، بڑا سوہنا۔ ہاں؟ پھل بڑا سوہنا کھلا۔ نکلدا پیا وی ہے۔ اچھا۔ نہیں، کئی بندے اج کل ویندے ہی نہیں، آہدے جی ہن پھل لے رہے ہن تے ہن اسی واہیا تے پھل ڈھے پوسن۔ اوہدے چ ایہہ وے نا، پھل کے نہ ہوندا پیا جے لوے ہی صحیح نا باغ او۔ ہاں؟ ایڈوں ویکھو نا، آ ہن ہے نا، ایڈوں ہے۔ کوئی ہیٹھاں پھل تاں کوئی وی نہیں ڈھٹھا، ایڈوں ہے، ہاں۔ نہیں تے آہدے نا پھوٹ جنے ڈھاندی پئی، پھوٹ ڈھاندی پئی۔ پھوٹ، ایہہ جیہڑی پھوٹ ہے نا، ایہہ ویسے ہی نال انی ایڈی کھلی ہے۔ اس ڈھے جانا ہوندا۔ ایہہ ڈھانا ہی ڈھانا ہوندا، ایہہ نہ لاؤ تاں وی ڈھے جاندی ہے، لاؤ تاں وی ڈھے جاندی۔ اچھا، بھئی واہنا ضرور چاہیدا باغ نوں۔ باغ نوں واہن نال او ایہہ ہوندا کیلشیم ایہدا پورا، ایہدے تے مٹی جیہڑی ہے، او بندی چیز چھوڑدی۔ بڑے فائدے نے واہن نال۔ اچھا، واہنا چاہیدا۔ لیکن پاکستان دے وچ نا محمد عثمان، ہر زمیندار دی اک اپنی زراعت ہے۔ اچھا، ہر بندہ اپنا فارمولا لئی اپنا فارمولا، اپنی زراعت، اپنا اوہدا طریقہ، اپنا اوہدی ساری کارمدار ہے۔ محکمہ زراعت والیاں دی تاں اونج نہیں مندے، جٹ آہدن جی، خرچے بہوں کریندے۔ انہاں دی مندے اسی نہیں نا۔ کیوں، او کی وجہ ہے؟ او وجہ اے وے بھئی جویں او آہدن نا، ساڈا ذہن نہیں مطمئن ہوندا۔ نہیں، او خرچہ ڈھیر کریندے نے۔ ہاں، کہیں او خرچہ ڈھیر کریندے۔ اچھا، تسی آہدے ہو خرچہ گھٹ ہووے۔ ہن جیہڑا ہن میں دتے محنت تے خرچہ کر کے آندا نا، میرا ایس ویلے اے 5 کلیاں تے 7 لکھ روپیہ لگ چکا۔ ہاں، ہالی تاں سیزن شروع ہوندا پیا۔ اجے تاں سیزن شروع ہونا۔ ہیں، اے 5 کلے میرا باغ ہے۔ ہیں، او دتے ہن میرا اتنا خرچہ ہو چکیا، تقریباً ست دے وچوں کوئی 15 کو ہزار کسا ہے 7 لکھ۔ چلو، اللہ خیر۔ جی بیلیو، اج دی اے ساڈی ویڈیو ہے جس دے وچ اساں تہانوں سارا دسیا ہے بھئی اے جیہڑا نویں ٹیکنیک اج کل مینگناں والی ماما ساڈا لائی کھلا، او وکھائی اے۔ امید کرنے آں کہ تہانوں پسند آسی تے تسی اپنے باغ تے ہی اپلائی کرسو۔ تے مزید ساڈے ولاگ جانن واسطے، ویکھن واسطے سانوں فالو کرو، سبسکرائب کرو۔ السلام علیکم۔